الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوها حتى يؤذن لكم فإن قيل لكم ارجعوا فارجعوا هو أزكى لكم والله بما تعملون بصير آمنت بالله صدق الله مولانا العظيم وقال النبي صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده أو كما قال النبي صلى الله عليه وسلم وصدق رسوله النبي الأمي الأمين الحبيب الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم انتہائی واجب الاحترام معزز اور مکرم سامعین، الحمدللہ اس بابرکت مقام تے بابرکت ماحول دے اندر
اس با مقصد پروگرام دے اندر جتنے احباب تشریف فرما ہیں، اللہ دی مہربانی اور اس دی عنایت اور اس دے کرم اور فضل نال سارے دے سارے مسلمان ہیں۔ اسلام نو اپنا دین سمجھنے والے، قرآن نو اپنے مذہب دی کتاب سمجھنے والے تے اللہ دے آخری محبوب پیغمبر نو اپنا اور ساری انسانیت دا قیامت تک واسطے نبی اور پیغمبر منن والے، بلکہ نبی دے صحابہ نو نبی دا سچا با وفا جانثار ساتھی اور دوست منن والے، انہاں دوستاں نال اپنی محبت نو جزو ایمان سمجھن والے، اتنا باسعادت مجمع اس مسجد دے اندر موجود ہے۔ میں یہ سمجھدا کہ اسلام دے اساں دعوے دار ہاں اور اساں مسلمان اقواماں نو اپنے واسطے قابل فخر سمجھدے ہاں۔ دنیا دی ہر قربانی او اساں دیون واسطے تیار ہاں، لیکن اسلام دا لیبل اساں کسے طرح دی سودا بازی نال اپنے جسم اور اپنے جان تو ہٹاون واسطے تیار نہ۔ فکر مندی دی ضرورت ہے کہ اپنے اس اسلام دے اندر اساں
کیڑی شے جی؟ جنت دا دخول ہے، ایک ہے جنت دا دخول، اس دا مطلب تے بھئی کسے نہ کسے وقت کسے نہ کسے سٹیج تے ماراں موراں کھا کھو کے رگڑاں رگڑاں لگ لگ کے سزاواں بھگت بھگت کے چلدیاں کدی جنت وچ اپڑی جاوے، اس نو آکھ دیں جنت دا داخلہ۔ اے تا اس بندے نو اللہ دینا نا جس بندے دل دی تصدیق نال ایک کلمہ پڑھیا تے دل نال اقرار کیتا جو اللہ تو علاوہ حاجت روا تے مشکل کشا کوئی نہیں، تے اللہ دے آخری نبی ہوئن جنہ دا سونا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ یہ تا وعدہ ایک ہے دخول اولی۔ دخول اولی دا مطلب ہے کہ اللہ میدان حشر تو سدھا بندے نو آکھے چل جنت، درمیان والے جڑے مشکل مرحلے نا بھائی، ایک تا مشکل مرحلہ نا اس پل تو گزرنا جڑا پل انتہائی باریک ہے، او مرحلہ تا ساریاں طے کرنا نا، اتھوں تا اللہ دے نبیاں بھی گزرنا۔ کیوں جو قرآن آکھدا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا، تو اڈے جو کوئی بندہ نہیں جس اتھوں نہ گزرنا ہوئے، کان علی ربک حتما مقضیہ، اللہ پکا فیصلہ چکیتا میں جنت کسے نو نہیں بھیجنا جدہ تائیں اس پل تو گزر سے نہیں، اس پل نو پار کرنا تا میں جنت جان دینا۔ جتنا ایمان مضبوط تے جتنا عمل مضبوط اتنی رفتار زیادہ۔ لیکن اگر مرحلیاں دے اندر چڑھائیاں اونچائیاں پہاڑ سختیاں حرارت تیزی تیز ٹھنڈک یہ سارے مناظر جہنم دے نے۔ جہنم دے اندر پہاڑ بھی موجود ہیں، اللہ دا قرآن آخدا سَأُرْهِقُهُ صَعُودًا، جہنم دے اندر تیز حرارت بھی موجود ہے، جتھے لگاتار آگ جلدی ہوئے تے آگ بھی زبردست گرم تیز ترین آگ، اتھوں دی حرارت دا کوئی اندازہ کر سکدا؟ تے ٹھنڈک جس نو آکھدیں زمہریر نقطہ انجماد، انہاں مرحلیاں تو علاوہ اللہ فیصلہ چکرے بھئی اس بندے نو ونجن دیو، اور سامنے جنت دا دروازہ اس پل نو پار کرنا، میری رحمت دا سہارا تینو بڑے آرام تے سکون نال سیکنڈ ٹچ اس پل تو پار کرا دے سی، اور فرشتے تیرا استقبال کرن واسطے کھلوتے۔ انہوں آکھ دیں دخول اولی۔ دھکے شکے نہیں، اگے پہلے زمانے چ بل جمع کرانا ستے لینا ہوندی ہیں نا، تے بعض بندے ہوندے ہیں جنہاں دی بل جمع کرنا لے جڑے اتھے بیٹھے ہوندے نا کیشیر یا افسر، انہاں دے نال واقفیت ہوندی آئی، وہ آدھے نا پرلے دروازے چو آونجو، کوئی دھکا نہیں، کوئی لینڈ نہیں، کوئی مشقت نہیں، کوئی گرمی نہیں برداشت کرنی، آؤ آکے بل جمع کراؤ تے واپس۔ انہیں سمجھو اللہ چاہ آکھے اور لین لگی کھلوتی نہیں، او میرا ایمان اللہ بندہ تو ذرا ہدو آوان، تیرے واسطے کوئی لین نہیں۔ اس نو آدن دخول اولی، بولو نا جی۔ اللہ کو دعا بھی کران تے دعا بھی کران بے اللہ سانو دخول اولی نال جنتی بنا دے وے۔ دعا تا سمجھ آ گئی، دعا کیڑی ہے؟ میں ایک پہلو عرض کرے ساں،
ایک پہلو میں عرض کرنا لیکن میں سمجھدا اگر خلاصہ پورے دین دا کڈیا جاوے نا تو میرے خیال ہے سارا دین وہ پہلو ہے، اتنا اہم پہلو۔ نجات واسطے اسلام ضروری تے نجات اولی واسطے او اسلام ضروری جڑا اسلام مقبول ہے، اللہ دا محبوب اسلام ہے۔ تے اسلام دے محبوب بنن واسطے اللہ دے پاک پیغمبر دا ایک ارشاد گرامی ہے، بندہ اس تے عمل کر لوے صرف وہ مسلمان نہیں رہندا، مقبول مسلمان بن ویندا ہے۔ سناواں چا جی، اللہ دے پاک پیغمبر فرمایا المسلم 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 دا معنی پورا مسلمان، المسلم دا معنی پکا مسلمان، المسلم دا معنی مقبول مسلمان، المسلم دا معنی او مسلمان جس مسلمان دا اسلام اللہ نو محبوب ہے۔ کوئی بندہ نہیں جڑا یہ نہ چاہتا ہوئے جو میرا اسلام مقبول ہوئے تے میرا اسلام اللہ نو محبوب ہوئے تے محبوب اسلام دے متعلق اللہ دے محبوب پہ فرمیندن المسلمو، او میرے امتیو اگر تساں مقبول مسلمان بننا چاہندے ہو نا تے چاہندے ہو جو اللہ دخول اولی نال مسلمانہ دے مقام تے میں نو پہنچا دے وے وقت ایک گل میری یاد رکھے آئے، من سلم المسلمون من لسانہی و یدہ، مقبول مسلمان ہوندہ جس دی زبان تے جس دے ہاتھ کو لوں دوسرے مسلمان محفوظ روین۔ اگر اس دی زبان تو دوسرا مسلمان محفوظ نہیں، اگر اس دے ہاتھ کو لوں دوسرا مسلمان محفوظ نہیں، اس نے کسے تے ظلم و ستم کیتا نا، کسے دے حقوق دی پامالی اگر کریندہ رہا نا، باوجود اس دے جو من پیار آتا ہے کیوں جو میری توحید جو مندہ میرے پاک پیغمبر نو خاتم النبیین جو مندہ من پیار آتا ہے، لیکن نال نال میں اللہ اس نو جنت دے قابل بھی تا بناونا، او تاں جنت دے قابل بنسی تے بغیر جہنم دے چکر لوائے میں اس نو جنت تاں بھیجنا جو اس دی زبان تے اس دے ہاتھ کو لوں دوسرے مسلمانوں نو تکلیف تے ایذا نہ پہنچے۔ اچھا اللہ دے پاک پیغمبر دا ایک وصیت نامہ ہے، توجہ جی، اللہ دے پاک پیغمبر دا وصیت نامہ او تقریر ہے، میرے محبوب پیغمبر دا او خطاب ہے جڑا خطاب اللہ دے پاک پیغمبر نے اس وقت کیتا جداں اللہ دے پاک پیغمبر حج کرن واسطے آئے تے زندگی دا فرضیت تو بعد پہلا حج ہے تے زندگی دا آخری حج ہے، نہ اس تو پہلے فرض حج کیتا نہ اس تو بعد اللہ دے پاک پیغمبر نے اور کوئی نفل حج کیتا، اس نو آدین حجت الوداع، کیا آکھ دیں ودا یا ودا؟ ہاں جی نا واو تے زبر پڑھ سو، آج زبر پڑھ لو وقت پہ شاک ودا پڑھ دے رہا کیڑی شاہ جی حجت الوداع۔ اللہ دے پاک پیغمبر آخری حج دے موقع تے ایک تقریر فرمائیے، کسے زمانے دے اندر تا سکولاں آلے بھی پڑھ دے ہوندے آن ہن بھی شاید موجود ہو سی، اللہ دے پاک پیغمبر نے خطبہ دیتا جس خطبے دا نام ہے خطبہ حجت الوداع۔ اللہ دے پاک پیغمبر نے خطبے دے اندر کے فرمایا، اور بھی بڑیاں گلاں فرمائیاں لیکن ایک جملہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، اللہ دمانا ذرا کان کھولو نا، کان کھولو نا، خبردار
تے خبردار دا مانا ہوندا اے اگوں گل آون والی نے ہوشیار ہو ونجو میں بڑی اہم گل کرن لگا الا جویں اللہ دا قرآن آکھدا نا کان کھولو نہ ذرا بذکر اللہ تطمئن القلوب انہیں اللہ دے پاک پیغمبر پہ آکھ دین الا سنو کان کھول کے ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم اے تساں مسلمانہ دے جڑے مال ہیں تے تساں مسلمانہ دے جڑے خون ہیں تے تساں مسلمانہ دیاں جڑیاں عزتاں خون یعنی جانا مال یعنی کمائیاں تے عزتاں اے ترائے چیزاں اللہ دے پاک پیغمبر فرمایا حرام علیکم تواڈے خون تے تواڈے مال تے تواڈیاں عزتاں ایک دوے واسطے حرام ہیں ایک دوے واسطے ممنوع ہیں حرام دا مانا اردو زبان وچ اگر کرو نا تا اس دا مانا ہوندا ممنوع اے ممنوع ہیں ایک دوسرے تے ممنوع ہیں کسے نو کسے دے خون نال ہولی کھیلن دی اجازت نہیں کسے دے مال نو ناجائز ہتھیاں ون دی اجازت نہیں تے کسے دی بے آبروئی کرنی تے آبرو ریزی کرن دی اجازت یا رسول اللہ کہ کیفیت اس دی کیویں ممنوع ہے کتنا قابل عظمت تے قابل احترام ہے دوسرے مسلمان دا مال تے دوسرے مسلمان دی جان تے دوسرے مسلمان دی عزت اللہ دے پاک پیغمبر فرمایا کہ حرمت یومکم ھذا تواڈے واسطے مسلماناں دیاں اے ترائے چیزاں انہیں قابل احترام تے قابل عظمت نہ جویں اج 9 دا دن تواڈے واسطے قابل احترام کحرمت یومکم ھذا فی بلدکم ھذا فی شہرکم ھذا جویں تواڈے واسطے اے دن قابل احترام ہے جویں تواڈے واسطے اے شہر مکہ قابل احترام ہے جویں تواڈے واسطے اے 9 ذی الحجہ یوم عرفہ احترام ہے جی قابل احترام ہے بس انہیں سمجھو بھئی انہیں یار مسلمان دیاں ترائے چیزاں تواڈے واسطے قابل عظمت قابل احترام تے انہاں نو ہاتھ پاونا حرام ہے گل سمجھ آئیے جی اس غلط فہمی چو میرے سمیت بڑے لوگ بیچارے مبتلا ہیں بھئی دینداری دا مطلب ہوندا بھئی بندہ نمازاں زیادہ پڑھے ہے توجہ جی یہ موضوع میں نے جے دیتا نے بھئی جس نال موحد ناراض ہوندے ہیں نہیں تساں نہیں جڑے بہت پکے موحد ہوندے ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ بھائی پڑھی ودے ہوندے ہیں اس تو علاوہ نا اے جیاں گلاں انہوں نے چنگیاں نہیں لگ دیاں میں کئی جگہ تے میں تجربہ ہویا نا بیان کیتا مولوی صاحب گلاں تو ٹھیک ہیں لیکن کوئی نہیں تواڈے والی گل توحید کوئی نے سنائی ہے میں آکھیا کوئی شک نہیں میرے ایمان دی بنیاد اللہ دی توحید میرے عمل دی بیس اللہ دے پاک پیغمبر دی سنت کوئی شک نہیں لیکن کیا صرف بنیاداں تائیں مکان ہوندا یا اتاں عمارت بھی ہوندی ہے ساری زندگی جو بنیاد تے کھلوتے رہو عمارت کون بنے سی او جی فلانا بندہ بڑا دیندار ہے کیوں جی اکھے جی بڑا نمازی ہے نماز پڑھنا دین ہے لیکن نماز پڑھنا ہی دین نہیں اچھا جی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آنکھو ذرا بڑے ہی کو اللہ دے پیارے بندے آئے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی فراست دماغی صلاحیت اتنی کوئی زوردار آئی نا جو میرے پاک پیغمبر فرمایا بھی اگر میرے تو بعد نبوت دا دروازہ کھلا ہوندہ نا تا ایک تا میرا پیارا عمر نبی بننا آئی
حضرت عمر دے دربار وچ ایک فیصلہ آ گیا تے اس فیصلے واسطے دو گواہ پیش ہو گئے تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک نبی کو لوں سکھے ہویا ہی نا دین انہوں نے پتہ ہی بے گواہ انجے نہیں بھئی عدالت دی کسے گلی دے وچ کو پھر دے ہو دو بندے مل گئے تا ناپ لو بھئی یار میرے کیس دی گواہی دے انہوں پتہ ہی کوئی نہیں یہ کیس ہے کیڑا سن دے پہ ہو جی اڈے تے نا ڈرائیوران دی لڑائی پہ ہوندی آئی تے او آپا سے لڑ کے جڑے ویلے الگ ہوئے نا کہ میرے کننا سنن دی گال ہے جڑا زیادہ پہ لڑدا ہی نا نوجوان لڑکا وہ علیحدہ ہو کے تے دوے کول پوچھدا یار رولا کے آئی نہیں سمجھ آئی پتہ شتہ کوئی نہیں بس لڑ رہن دوسرے نو مار کٹ کے تے علیحدہ ہو کے نا واتوں دے کول پوچھدا پیا یار چکر کے آئی انج نہیں اللہ دا قرآن اللہ دے پاک نبی دی زبان آکھدی گواہ ہو جڑے سچے ہوئن گواہ ہو جڑے دیندار ہوئن گواہ ہو جڑے فاسق نہ ہوئن عادل ہوئن عادل دا معنی دیندار اچھا جی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دے بارے تو انہوں نے پتہ ہی بھئی یہ بندہ تو ٹھیک ہے دوسرے دے بارے پتہ کوئی نہیں تے فیصلے بھی انج نہ انہوں دے بند کمریاں کھلی عدالت کھلی کچہری عوام دا مجمع حضرت عمر فرماؤں لگے اس دوئے دے بارے کسی نو پتہ ہوئے بھائی ایک بندہ کھڑا ہو گیا میں دستان بڑا اچھا بندہ جی دیندار بندہ حضرت عمر فاروق فرماؤں لگے اچھا تین کی میں پتہ لگیا بے دیندار ہے حال جاورتا ہوں تین اس دے پڑوس سے راون دا موقع ملیا اوکے جی نہیں حال صحبتا معاہو فی سفرن الذی یسفر الحقیقتا سفر دے وچ تو دے نال چلیاں کدی سفر کٹھا کیتا ہی اوکے جی نہیں حال عقدتا معاہو عقدن کدی اس دنال کوئی معاملہ ہویا ہوئے کوئی لین دین کوئی خرید و فروخت کوئی کرایہ کوئی معاملہ اکھے نہیں اکھے وطن کیویں پتہ لگ گیا لاللہ کا رائتہو خارجا من المسجد بعد الصلاة میں نہیں لگدا بھئی شاید تو انہوں نماز تو بعد مسیت جو نکل دیاں ویکھیا اس آکھیا جی امیر المومنین بالکل انجے گل ہے میں اس نو ویکھدا بھئی ہر نماز وچ مسجد تو باہر آندا پیا ہوندا تے اس زمانے وچ لوگ پیشاب کرن واسطے مسجد وچ کوئی نہ آندے نہیں سمجھ آئی ہن بندے نو پوچھو نا بازار دی مسجداں دے نیڑے مسجد والے پاسے ٹریا ویندا ہوئے کدے پیا ویندا آکھے مسجد وچ کیوں آکھے پیشاب کر ہے کہ نہیں انجے اس ویکھیا نا بھئی بندہ مسیح جو نکل دا پیا اس آکھیا بندہ دیندار ہے نماز پڑھن واسطے ویندا حضرت عمر فرمایا فلا تعرفہو وطن کوئی پتہ نہیں اس دے نماز پڑھن نال دینداری دا پتہ نہیں لگدا نماز پڑھن نال عبادت گزاری دا پتہ لگدا دینداری دا پتہ نہیں لگدا دینداری دا پتہ تاں لگدا جو معاملات ٹھیک ہوئن پڑوسی نو ستاوے نہیں سفر دے اندر اپنے مسافر ساتھی دے حقوق ادا کرے تے جس وقت دے نال کو لین دین دا معاملہ ہوئے نا تا دو نمبری نہ کرے چکر نہ دے وے اگے میرا جتنی باری آون ہویا نا جی میرے نال میرے دوست میرے بھائی ہوندے ہیں مولانا امین حسن بھٹی تساں سارے دعا کرو اللہ انہاں دی مغفرت فرماوے بڑے ہی کوئی زندہ دل بندے تے بڑے بیدار مغز آدمی ہیں خوبصورت میسج لکھ دے ہوندے ہیں انہیں میرے ذہن چنہ دے ایک میسج آ گیا ہون پہلے میں کوئی نہیں سوچیا انہیں فوراً آ گیا آخ دین بھئی مولانا رومی فرمایا غالباً یا امام غزالی رحمت اللہ تعالی علیہ انہاں آکھیا عبادت گزاری اپنی جگہ پہ لیکن معاملات ٹھیک کرو
لوگوں کے حقوق کا خیال رکھو، کسے نال دو نمبری نہ کرو، کسے دا حق نہ کھاؤ. یہ امام غزالی پہ آکھ دے، یہ مولانا روم تے وعد فرماون لگے بیت اللہ کے چکر لگانے سے لوگوں کو دیے ہوئے چکر معاف نہیں ہوتے. کوئی بندہ یہ سمجھے نا بے میں ہر سال عمرہ کریں نا، بادشاہ رمضان عمرہ حج دا ثواب تے ناراض نہ ہوئے آئے. آج کل عمرہ بن فیشن گیا. میری اپنی ذاتی معلومات ایسے بندے موجود ہیں جڑے 5-6 لاکھ دے مقروض ہیں اور قرض خواب پریشان ہیں کہ ساڑا قرضہ ادا نہیں کر رہے، بیچارے غریب آدمی ہیں، ساڑا قرضہ تا گیا. لیکن ہون اس وقت بھی وہ عمرے دے سفر تے گئے ہوئے، میری معلومات ہے. تو انہاں فرمایا بھی کوئی بندہ آکھے نا میں بیت اللہ دے گر چکر لگا رہے ہیں، انہاں چکرانال بندے انہوں دیتے ہوئے چکر معاف ہوئے، ایسے نہیں. ہاں او بھائی سونا بندہ ہو ہوندہ جس دا سارا جسم سونا ہوئے. کیوں جی؟ سونا ہون واسطے سارا جسم سونا ہونا ضروری ہے تے کوڑا ہون واسطے ایک عضو دا کوڑا ہونا بھی کافی ہے. ایک کوڑے سونے دی اصطلاح سمجھیں دے ہو کوئی نہیں. خوبصورتی ہوئے جڑی کلی خوبصورتی ہوئے، سارا جسم خوبصورت ہوئے، پورا جسم خوبصورت ہے لیکن آنکھ اگر ٹیڑھی ہے کہ فیصلہ ہو سی حسین ہے یا نہیں حسین؟ بولو نا جی. ہاں دیندار بندہ ہوئے جڑا سارے دین نو اپناوے، سارا دین اس دا خوبصورت ہوئے. تے اگر دین دے اتنے اہم معاملات حقوق العباد، میں حقوق العباد بیان نہ کر سکتا. حقوق العباد دی تو ایک لمبی فہرست ہے، لمبی تفصیل ہے، وہ تو مقامی علماء کو سمجھنی چاہیے. اس دے واسطے تعلیم دی ضرورت ہے. تقریر نال حقوق العباد نہیں سمجھ آندے. میں گھنٹہ کراں 2 گھنٹہ کراں میں سارے حقوق العباد دس سکتا؟ میں تا اہمیت دیوانی ایمان آلے ہو موحدو، رب دے پاک نبی دا کلمہ پڑھن آلے ہو. اللہ دے پاک پیغمبر نے حقوق العباد دی تعلیم کیویں دیتی ہے، عمل کیویں کیتا میرے نبی نے، تے اللہ دے قرآن نے کتنی اہمیت دیتی ہے توجہ جی. اللہ دا قرآن اکھدا یا ایوہ الذین آمنو، اے ایمان آلے ہو، اے او لوگو جڑے ایمان لیا چکے ہو، لا تدخلوا بیوتا غیر بیوتکم، نہیں داخل ہونا تساں اس گھر دے اندر جیڑا گھر تہاڈے گھر تو علاوہ، بیوتا غیر بیوتکم، انہاں گھراں دے اندر انہاں کمریاں دے اندر تساں نہیں جانا جڑے گھر تواڈے نہیں تواڈے تو علاوہ کسے دین. حتی تستأذنوا، جداں تائیں توانو اندر داخلے دی نا جب تک تساں اندر داخلے دی اجازت مانگ نہ لو. حتی تستأذنوا، جداں تائیں تساں اجازت لے نہ لو، بغیر اجازت طلب کرن دے تساں کسے دے گھر دے اندر داخل. وَتُسَلِّمُوا عَلَىٰ أَهْلِهَا، تے جداں تائیں اس گھر دے رہون والیاں تے تساں سلام نہ کر لو نا. اس سلام بھی اجازت دا طریقہ، اس وقت تک توانو کسے دے گھر دے اندر داخل ہون دی اجازت. کوئی توجہ ہے جی؟ انتشار جا بنا پیا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، پائیدار ختم نبوت، عظمت صحابہ، عظمت اسلام.
اگے جا کے اللہ دا قرآن آکھدا فَإِن قِيلَ لَكُمُ ارْجِعُوا فَارْجِعُوا هُوَ أَزْكَىٰ لَكُمْ، اگر تانوں آکھ دتا جاوے نا، اندروں آواز آوے بھئی لگا ونج میں مصروف ہاں تے میں تیرے نال ملاقات نہ کر سکدا، تینوں اندر آون دی اجازت نہیں، توت اللہ دا قرآن آکھدا، رب پہ آکھدا او میرے موحد بندے ہو، وقت توانوں چاہیدہ جو فرجعو بغیر برا منائے بغیر محسوس کیتے وقت تساں چلے گئے کرو، اتھے کھلوو نہیں، دھرنا دے کہ نہیں کھلوونا۔ کئی بندے ہوندے ہیں اللہ دے بندے بھئی دروازہ کھڑکاون لگ دے نہ وقت جان نہیں چھوڑے دے، او آدیں بھئی کیویں آدیں جی ہو ایک جلیساں دو جلیساں تے بھوری بکری اکھے لے کے ویسا، اس نو اکھے میں گھروں کڈنا ہی کڈنا، جڑے ویلے کال ملاون لگ سے نا 1 2 3 4 5 کئی دفعہ وکھیندا بے 15 مسڈ کالا لگے ہویا ایک بندے نو فون کرن تے۔ علماء کو پوچھ لو بھئی فون کرن دا اوہ حکم ہے جڑا کسے دے گھر دا دروازہ کھڑکاون دا حکم ہے۔ 3 دفعہ تساں اگر سلام دے دیتا یا دروازہ کھڑکایا تے اندرو جواب کوئی نہیں آیا تا اس دی دلیل ہے نا کہ وہ باہر نہیں آونا چاندے یا وہ تو آرام پہ کر دیں ستے ہوئے، تے کسے مسلمان نو اپنے مقصد واسطے کسے نو ستے نو جگاونا بولو چنگا کام ہے۔ شاہ عبد القادر رحمت اللہ علیہ بڑے ہی زبردست مفسر تے بڑے بہترین مترجم گزرے نا، انہیں اس جگہ تے لکھیا اب اللہ دا قرآن آکھدا ذالک ازکا لکم فرجعو ہوا ازکا لکم، جیڑے ویلے آکھیا جاوے نا لگے جاؤ تو وات چاہیدہ بھئی بندہ وات چلا جاوے واپس چلا جاوے، ہوا ازکا لکم، اے تواڈے واسطے بڑی پاکیزگی دی گل ہے، صفائی دی گل ہے۔ وہ آکھ دینا اس سے حالات صاف رہیں گے، وگرنہ اگر تم نے کسی سوتے کو جگا دیا تو حالات خراب ہو جائیں گے۔ ستے بندے نو جگاونا میرے پیغمبر دا عمل تا اے بھئی اگر اپنی گھر والی بھی ستی ہوئی ہے نا تے اگر اٹھن دی ضرورت پہ گئی ہے تو ایسے طریقے نال اٹھو نا تو جو گھر والی نو ہی پتہ نہ لگے وہی ڈسٹرب نہ ہوئے۔ حالانکہ سب تو بے تکلف رشتہ دار کون ہوندا؟ بیگم گھر والی۔ اچھا تو انہوں میں نسائی دی ایک روایت سنا دے وہاں، بیویاں تا ہور بھی اللہ دے پاک پیغمبر دیاں ہیں نا، لیکن ایک بیوی ابو بکر دی صاحبزادی ہے جائیے نا بھائی حضرت خدیجہ دا نمبر تا پہلے نا، اے میرا ذوق ہے، پتہ نہیں تساں اس دی تائید کرے سو یا نہ کرے سو، نہ کرو کوئی ڈر نہیں۔ حضرت خدیجہ دا نمبر تا پہلے گزر چکیا، انہاں دا مقابلہ حضرت عائشہ نال میں نہ کرانا چاہتا، نتیجہ کوئی بھی ہے رب نو پتا، وہ پہلے گزر گئی۔ لیکن باقی ازواج مطہرات چوں پہلا نمبر اگر کسے ام المومنین دا میری ماں دا تا کیڑی ماں ہے؟ صدیقہ بنت صدیق۔ میں آکھیا اللہ دے پاک پیغمبر دے پہلے خلیفہ یار غار تے کمائیاں بڑیاں کیتیاں، تیری کمائی تے رب دا قرآن گواہ ہے نا، اللہ دا قرآن انجے تا نہیں پہ آکھدا ماں بے ہاں جی نہیں الا ابتغاء وجہ ربہ الاعلی، اس نے جو کچھ کیتا نا میں جاندہ میری رضا واسطے کیتا تے دنیا چ اس نو بدلہ مل کوئی نہیں سگیا۔ ساری کائنات دے سب تو وڈے فیاض تے سخی بندیاں چوں سب تو وڈا جڑا دیوان والا نا میرا محبوب پیغمبر، او بھی اس نو راضی نہیں کر سگیا۔ راضی کرن دا مطلب ہے حق نہیں ادا کر سگیا نا، اس بھی آکھیا چا بندیاں نو گواہ بنا کے بھئی بڑے بڑے بندیاں میرے تے احسان کیتے لیکن میں لہائی وینا اپنے کندیاں چو بھار میں لہا چھوڑیا، میرے تے کسے دا احسان کوئی نہیں، اگر کسے دا میں سارا احسان نہ اتار سگیا تو میرا یار غار ابو بکر ہے، اس دے قرضے کون لہے سی؟
اللہ بھی فرمایا میرا نبی لسوف یرضا، اے میرا ذمہ، میری ذمہ داری میرے تے آ گیا قیامت والے دن ابو بکر نو میں راضی کرے ساں رضی اللہ تعالیٰ عنہ۔ اس واسطے اس سے تو کوئی شک نہیں بھی ابو بکر نے بہت کمایا، بڑی کمائی کیتی رب نو راضی کرن واسطے، لیکن میں آکھداں اور کوئی بھی عمل نہ ہوئے نہ ابو بکر دا، حضرت ابو بکر صدیق دی نجات واسطے تا ایک بیٹی عائشہ صدیقہ ہی کافی ہے رضی اللہ تعالی عنہ۔ اے حضرت عائشہ دی اپنی روایت ہے جڑی میں تو ان سناون لگا ہے، توجہ جی۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں رات دا وقت میرے گھر دے اندر میرے محبوب تشریف فرمائن، میاں بیوی جی میں بے تکلفی نال اپنے بستر تے موجود ہوندن، انہیں میرا پاک پیغمبر بستر تے موجود ہے، ایک دم اللہ دے پاک پیغمبر بسترے تو اترے، انہاں سمجھیا بھئی عائشہ صدیقہ ستی پئی ہے تے میں تا وچوں بولو جی جاگ دی پئی ہے، انہاں سمجھیا بھئی عائشہ ستی ہوئی ہے، سبحان اللہ، واہ جی واہ، مسئلہ تا حل ہو گیا نا۔ گواڑے سب تو زیادہ قریب جڑا رشتہ نہ بیوی دا تے سب تو زیادہ قریب مقام تے نہ بستر تے، لیکن اس دا اتنا پتہ بھی کوئی نہیں جو ستیے کے جگ دیے، توت ثابت ہو گیا نا غیب دے علم جانا نالا کون ہے۔ اللہ دے پاک پیغمبر نے سمجھیا جو عائشہ ستی ہوئی ہے تے اللہ دے پاک نبی اٹھ کے ونجن لگے، میں تا وچوں جگ دی پیامنا، لیکن میں اسے طریقے نال آرام کر دی رہی ہاں تے اللہ دے پاک نبی نے انہیں آرام نال چادر رکھیے نا تے وقت اپنے پیر مبارک تھلے اتارے۔ لفظ سنو، حضرت عائشہ فرماندیاں تھلے پیر مبارک اتارن تو بعد انت علی رویدہ، اللہ دے پاک نبی نے اپنے جوتے مبارک پائے نا تے انہیں ہولے ہولے پائے، کہ کیتے جی بھائی کدائیں جتیاں دی کھشکار تے کھڑک نال میری بیوی جاگ نہ پوے، ادے آرام دے اندر کدائیں خلل نہ آ جاوے۔ حضرت عائشہ فرماندیاں ثم فتح الباب رویدن، وقت اللہ دے پاک پیغمبر نے دروازہ کھولیا تاویں آہستہ، وَأَغْلَقَ رُوَيْدًا نا خارجہ رویدن، دروازہ کھولے آتے وقت نکل دے ہوئے بھی اللہ دے پاک پیغمبر نے خیال کیتا جو کدائیں کوئی آواز نہ نکل جاوے نا، پیر آہستہ آہستہ چاہ کے باہر تشریف لے گئے۔ ثم اغلق الباب رویدہ، وقت اللہ دے پاک پیغمبر نے دروازہ بند کیتا تاویں آہستہ آواز نال بند کیتا۔ ہاں اے بیوی ہے تے بیوی بھی کوئی عام بیوی نہیں، اے او بیوی ہے جس نو اللہ دے پاک پیغمبر نال اتنا پیار ہے جو دنیا دی کسے بیوی نو اتنا پیار نہیں اپنے خاوند نال جتنا پیار ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو۔ لوگ تا اے سمجھ دینا جو اللہ دے پاک پیغمبر کدائیں مجبور ہیں نا، اللہ دے پاک پیغمبر کدائیں حضرت عائشہ دی محبت دے اندر بہوں کوئی حد تو ٹپے ہوئے ہیں تے مجبور ہیں، نہیں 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 نہیں، غلط فہمی نے دماغاں دی، اللہ دے پاک پیغمبر سوائے اللہ تو کسے ہور دی محبت دے اندر مجبور کوئی نہ انہوں دے۔ مجبوری میرے پاک پیغمبر نو آئی تا اللہ دی محبت دی آئی نا، اور کسے دی محبت دی مجبوری کوئی نہیں، تا وہ وقت آیا نا جو اللہ دے پاک پیغمبر نے حضرت عائشہ نو آکھ دیتا ونج تو اپنے گھر لگی ونج،
کیوں جی ہے کہ نہیں؟ معلوم ہوندہ نہیں اللہ دے پاک نبی مجبور کوئی نہیں، ہاں اے ضرور ہے جو باقی ازواج مطہرات دی طرف اتنا میلان نہیں میرے پاک پیغمبر نو جتنا میلان حضرت عائشہ صدیقہ دی طرف آئی، لیکن اس میلان دی کے وجہ متا تساں تے میں سمجھانا اپنے ناقص دماغ نال جو اس دی وجہ ہے جو حضرت عائشہ سونیاں بہوں ہیں، نہیں اے گھٹیا معیار تے تیرے تے میرے دماغ آندہ ہے نا، اللہ دے پاک پیغمبر دا صاف دماغ تے پاک دماغ اس دا معیار حسن جسمانی نہیں، حضرت عائشہ دے اندر جڑا علمی کمال موجود آئی نا تے جس دی وجہ تو اللہ نے انتظام فرمایا نا جو ساریاں بیویاں نال میرے پاک پیغمبر دا نکاح ہویا تو وڈی عمر تو بعد ہویا نا، کسے دا پہلے ہک نکاح ہویا کوئی ہک خامد چو بیوہ کوئی دو خامدائیں چوئی بیوہ ساریاں بیوہ، لیکن اگر کماری عورت نال نکاح ہویا میرے پاک پیغمبر دا تا صرف عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے ایسی عمر دے اندر ہویا نا جویں آدھے نہ سونے تے سہاگا، پہلے صدیق دی جھولی چ پلدی پئی آئی نا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ 6 سال دی عمر آئی تا نسبتاں جڑ گئیاں نا تے جڑے ویلے 9 سال دی عمر آئی تا میرے پاک پیغمبر دے گھر دے اندر آ گئی نا، سونے تے سہاگا پہ ہوندہ نا صدیقیت دی تربیت تو بعد نبوت دی تربیت داوتے ہاں جی خوبصورت رنگ پہ چڑھدا نا تاں اللہ دے پاک پیغمبر نے نکاح فرمایا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نال، اس واسطے اتھے صرف میرے پاک پیغمبر دا پیار نہیں بلکہ حضرت عائشہ نو ہی اللہ دے پاک نبی نال اتنا پیار ہے نا جو کسے خامد نو اتنا پیار نہیں ہو سکدا، تاک دی کھلوتی ہے فَلَوْ سَمِعُوا فِي مِصْرَ أَوْصَافَ خَدِّهِ، زور نالا کو فَلَوْ سَمِعُوا فِي مِصْرَ أَوْصَافَ خَدِّهِ لَمَا بَذَلُوا فِي صَوْمِ يُوسُفَ مِن نَقَدِي، او لوگ آکھ دیں بھئی یوسف نو خریدن واسطے سودا جڑے ویلے کیتا گیا نا تاجران پتہ نہیں کتنیاں قیمتاں لائیاں، حضرت عائشہ پہ آکھ دیاں انہاں مصر آلیاں یوسف تا ویکھیا ہی نا لیکن میرا محبوب تا انہاں کوئی نہ ویکھیا، میرے محبوب دی رخساراں دی کدی تعریف نہ سن لئی ہوئے آنا تا کدی ہو بھا نہ لاوینا کدی ہو ریٹ نہ لاوینا یوسف دے نہیں واتاک دیاں لواحی زلیخا لو رائن جبینہو لآثرنا بالقطع القلوب علی الایدی، اور جنہ دے بارے مشہور ہے نا جو یوسف دا حسن ویک کے انہاں اپنے ہاتھ کٹے ہیں تے انگلیاں کٹیاں ہیں نا، اگر وہ میرے محبوب دی جبین تو جڑے قطرے پہ ڈھاندے نا موتیاں دی طرح اگر انہاں دی نظر پہ جاوے آنا تے میرے محبوب دی پیشانی نو ویکھ لویں نا تا اللہ دی قسم ہے وہ چھریاں انگلیاں تے نہ چلنیاں بلکہ وہ چھریاں تا دلاں تے چل جاویں نا۔ ہاں ہے بھی بیوی تے ہے بھی محبوبہ تے عاشقہ بیوی، اتنا والہانہ پیارے نا میرے پاک پیغمبر نال رضی اللہ تعالیٰ عنہ، لیکن اللہ دے پاک پیغمبر اتھے بھی جتی پہ پہندن آہستہ آواز نال، باہر نکل دن آہستہ آواز نال، دروازہ کھلیں دن تے بند کریں دن آہستہ آواز نال، معلوم ہوندہ ہاں گل آ گئی نا، اللہ دے پاک پیغمبر فرمایا خیرکم لے اہلہی، جیڑا بندہ اپنی چنگائی دسنا چاندہ ہوئے نا تا دسن دی ضرورت کوئی نہیں، اس دے گھر آلیا کو لو پوچھ لو اگر تا اس دے گھر آلیا نال سلوک اس دا چنگا نا توا تو چنگا بندہ، جو گھر آلیا نال سلوک کوئی نہیں، دوست احباب نال بڑا ہی پیار کریں دا تے بڑا ہی خرچے کریں دا تے گھر آلیا نو ستنگ کیتا ہوئے آنا توا سمجھ لو چنگا شنگا کوئی نہیں، انجھے نمازاں تے زور تا دیتی ودانا، وات اللہ دے پاک پیغمبر فرماویں انا خیرکم لے اہلی، میں تا چنگا سمجھیں دے ہو نا
میں جو تواڈا نبی ہاں وت ذرا میرا سلوک ویکھو نا اپنی گھر والیاں نال میں اپنے گھر والیاں نال چنگا ہن جویں نماز او چنگی جیڑی نماز میرے پاک پیغمبر پڑھی تا وت گھر والیاں نال سلوک بھی او چنگا جیڑا میرے پاک پیغمبر نے کیتا کیوں جی کہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ زور سے بولو ساڑی زبان ہے رن نہ دن زنانی نو ہن رہی ہے چاکو اے جناب گھر آوے تا انج لگدا بے کو شیر پہ آندا رن کم دی پئی نا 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 حضرت عائشہ صدیقہ دی واری ہے کسے اور زوجہ مطہرہ دے گھروں کھانا آ گیا تے اللہ دے پاک پیغمبر دی ازواج مطہرات صرف اللہ دے نبی دی بیویاں نہیں امتیاں بھی ہیں صحابیاں بھی ہیں جویں ہر بندے نو ایک کوشش ہوندی ہے نا جو میری سعادت دے اندر کوئی اور شریک نہ ہوئے میرے تو کوئی نمبر نہ لے جاوے ازواج مطہرات دی بھی کوشش ہے جو میری واری دے اندر اللہ دے پاک پیغمبر دی کوئی اور خدمت نہ کرے اے ساریاں جنتا میں آپ لٹاں اس واسطے حضرت عائشہ نو اے گل چنگی نہ لگی تے اپنے او جڑے سونکنا والے جڑے جذبات ہوندے نا انہاں جذبات تو مغلوب ہو کے تے جڑا خادم لے کے آیا نا کھانا اس دے ہتھوں لے کے تے زور تے پیالہ زور نال پیارا زمین تے ماریا تے دو ٹکڑے ہو گیا تو آڈے تے میرے جہاں کوئی بندہ ہویا تا باشوز تا نپ لونائی جنڈیاں چو بھئی تو کون ہوندی ہیں انجھے گل نہیں جی حدیث چاندہ بے اللہ دے پاک پیغمبر مسکرا پہ تے نال آپنے او پیالہ بھی چایا چاہ تے جیڑا کھانا آئی نا اس ویلے کھانا انج کوئی نہ کور میں کوئی نہ لوندے بے تھلے ڈھاویں توا چاون جو گے کوئی نہ ہوئے نا کوئی خشک ہو سی مثلا کھجور ہو سی اس تو علاوہ کوئی خشک کھانا ہو سی اللہ دے پاک نبی نے وہ کھانا بھی چون لیا کسے برتن چپایا نال خادم نے اکھوں نے بھئی اے پیالہ ہو رہی ہے اے جا کے انہوں گھارچ دیا جتھو لے کے آیا نا تے انہوں دیا تے نال فرماون لگے ویکھیا نے تواڈی ماں کیڑی غیرت آلی ہے اپنی محبت اچ کسے اور بیوی نو شریک نہیں پئی ہون دیندی وات فرماون لگے اللہ اس نالو بھی زیادہ غیرت مند ہے اللہ وات اپنی ذات تے اپنی صفات اچ کسے نو شریک کیویں ہون دے سی اچھا جی گل مکمل کراں چنا اللہ دے پاک پیغمبر اتھوں بسترے تو ہٹ کے تے سدھے قبرستان تشریف لے گئے جنت البقیع دے اندر حضرت عائشہ آکھدیاں جڑے ویلے اللہ دے پاک نبی میرے کو جدا ہوئے نا میں بھی بے قرار ہو کے تے پیچھے چل پئیاں اللہ دے پاک نبی اگوں فاصلے تے میں پچھوں میرے آون دا میرے محبوب نو پتا زور نال بولو کوئی نہ لگیا انہیں جا کے تے آپ نے قبرستان پہنچ کے دعاواں کیتیاں دعاواں کریں دیاں وقت جڑے ویلے دعاواں دا سلسلہ ختم ہویا نا تا میں ویکھیا جو میرے محبوب ہن واپس پہ پلٹ دن جداں او پلٹے نا تا میں بھی اٹھاؤں جتھے موجود ہاں میں پچھلے پیراں تے انہیں پلٹ پئیوں ہن اللہ دے پاک نبیین پچھوں تے میں اگوں اچھا بعض دفعہ انج ہویا بھئی میں پچھاں ویکھ دی ویندی ہاں بھئی اللہ دے پاک نبی ہن تیز ہو گئے نا میں بھی تیز ہو گئیاں جدہ مٹھے ہوئے نا تا میں بھی مٹھی ہو گئیاں اے فاصلہ برقرار رہا تے اس فاصلے دے دوران میرے پاک نبی نو پتہ نہ چلیا جو اگوں عائشہ پئی ویندی فرما دیاں میں اپنے گھر دے اندر جلدی پہنچ گئیاں نا تے اللہ دے پاک نبی بعد دے اندر پہنچے لیکن تھوڑا جہا فاصلہ آئی نا ہجے میرے جسم تے سفر دے اثرات دوڑن دے اثرات موجود ہیں نا تے میں آ کے بستر تے لیٹ گئیاں لیکن میرا سا پھلے ہوئے آئی نا جسم دے اندر ہجے حرارت تے تیزی موجود آئی تھوڑی دیر نو اللہ دے پاک پیغمبر بھی تشریف لے آئے تے اندر آون نال میری پوزیشن ویکھی نا تا حضرت عائشہ نو اللہ دے پاک نبی فرماون
فرماون لگے مالک یا عائشہ حشیا رابیتن، عائشہ کے چکرے کیوں تن سا چڑھے ہویا تے کیوں سا پھلے ہویا؟ حضرت عائشہ جواب فرماون لگیاں کوئی گل نہیں یا رسول اللہ، کوئی گل نہیں۔ اللہ دے پاک پیغمبر فرماون لگے لتخبرنی او لیخبرنی او لیخبرنی اللطیف الخبیر، یا تو من دس جا یا من او دس ایسی جڑا لطیف بھی ہے تے جڑا ساریاں خبرانوں جانا نالا بھی ہے۔ میں آدھا پتہ نہیں یار لوگ یہ سمجھیں دے کیویں جو اللہ دے پاک نبی تے ولی جڑے نا عالم الغیب ہوتے ہیں۔ اگر عالم الغیب اتھے تے علم غیب دی ضرورت ہی کوئی نہیں، اتھے تے ضرورت ہی کوئی نہیں۔ اگو جو حضرت عائشہ ہی تاویں پتہ نہ لگیا اور ظالموں کیویں اللہ تو علاوہ کوئی عالم الغیب ہو سکدا؟ نہیں، عالم الغیب کون ہے؟ زور نال بولو۔ جڑے ویلے ایک گل حضرت عائشہ صدیقہ سنی نا، جو اللہ دے پاک پیغمبر فرماون لگے بھیا تو میں دسیندی ہے یا میں ادائیں رابطہ کراں؟ او جڑے نال جڑے اللہ میں دسیا ہی نا بھئی عائشہ تی حفصہ آپس دے اندر مشورہ کیتی کھلوتیاں، وہ قرآن اچ موجود ہے کہ نہیں؟ ہاں حضرت عائشہ نو تجربہ ہویا ہی نا، جو اگر میں نہ دساں تا اس دے نال اس دی پشتے تا ہاں جی بڑی وڈی طاقت ہے نا وہی آلی ہوتا دسنا اللہ دس دے سی نا۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون عرض کرن لگیاں یا رسول اللہ تساں جڑے ویلے اٹھ کے گئے ہو نا میں بھی جاگ دی پئیاں تے میرے دل چایا جو کہ دائیں اللہ دے پاک پیغمبر آج کسے ہور زوجہ مطہرہ نو سعادت تا نہیں بخشنا چاہتے، او میرے دل چاہ گیا میں ذرا ویکھاں جو ویندی کی دے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا کیا تو اے سمجھ دیاں ہیں جو اللہ تے اللہ دا رسول تیرے نال ظلم کرے سی؟ نہیں جی میں میرا اللہ انصاف علی ذات ہے نا، انجھے میں اسے منصف ذات دا پیغمبر تے پیغام بر تے سفیر بن کے آیا، میرے کولوں تاں کسے اپنی بیوی نال ظلم تے زیادتی نہیں نہ ہو سکتی۔ وقت اللہ دے قرآن کولوں پوچھو نا تا اللہ دا قرآن اقدا ترجی من تشاء منہن وتؤوی الیک من تشاء، اے واریاں تا امت تے واجب نا، اللہ دے پاک پیغمبر نو اللہ چھوڑتے چھوٹ دے دیتی آئی نا، میرے پاک پیغمبر تیریاں ہک تو زیادہ بیویاں نا، تیرے اتے اس انصاف کرنا تے برابری مساوات کرنا واجب کوئی نہیں۔ میرا پاک پیغمبر جتھے تیرا دل کریں نا اتھائیں ونج کے ریا کر، لیکن اللہ دے پاک پیغمبر دی عادت ہے بھئی واریاں مقرر فرمائیاں نا تے انہاں واریاں دے اندر صرف گھر راون دے اندر واریاں مقرر نہیں کیتیاں، اللہ دے پاک پیغمبر کے دائیں سفر تے ونجن لگ دینا تا قرآ چا پہندن کے پہندن جی قرآ کس نو آدن کنا ہاں قرآن اندازی کریں دن تے جیڑی بیوی دنان نکل آوے نا اس نو نال لے کے چلے وین دن تے تائیں تا اللہ دے پاک پیغمبر ایک موقع تے آکھیا نا ہاذا قسمی فیما املکو، اے میرے اللہ میں اے تقسیم جڑی کریں دا کھلوتا نا اے تا میرے وصل معاملات چینا، فلا تلمنی فیما تملکو ولا عملے کو۔ یہ جے سٹیج بھی ہے نا میرا پاک پیغمبر جتھے میرا وس ختم ہو ویندا اتھے وقت صرف تیرا وس چلدا نا پروردگارا، انہاں معاملات اچ میں ملامت نہ کریں او میرا اللہ، میں اتھے مجبور ہو کھلونا، جیڑا دل دا میلان ہے نا اس میلان تے میں کوئی کنٹرول نہ کر سکدا۔ اللہ دے پاک پیغمبر باوجود اس دے پیاکھ دن جو میں ظلم نہ کرنا چاہندا ظلم ہے بھی نہیں تے وقت بھی اللہ دے پاک پیغمبر پیاکھ دن میں ظلم نہ کرنا چاہندا، معلوم ہوندا اللہ دے پاک نبی امت نو تعلیم دیونا چاہندے نا جو میرے امتیو میرے تے واجب کوئی نہیں وقت بھی میں ادا پیا کرے نانا تب توڑے تے تب برابری واجب ہے نا، اس واسطے توڑے ذمہ ادا کرنا ضروری ہے تے کسے زیادتی کیتی تا سمجھ لو قیامت والے دن اس دا ایک پاسا کوئی نہیں ہونا۔ دویاں شادیاں دا شوق تا بہوں ہوندا نا، کیوں جی ہے نا شوق ہو
جائز شوق ہے یار، کوئی ڈر نہیں، آکھو اتنی گل نال تو آن گھر والیاں کچھ نہیں یادیاں۔ آج کل ایک عالم چل رہے ہیں سوشل میڈیا تے، بڑے مقبول ہیں ماشاءاللہ، میری انہوں نے ملاقات بھی ہے، میرے وہ پرانے تعلق والے مفتی طارق مسعود صاحب، کئی بندے آدھے ہیں او جی ہر تقریر چاہتے ہیں شادی کرو شادی کرو اور شادی کرو اور کرو، تے آپ 4 پوریاں کیتی ودے۔ میں کہا بھئی وہ تو آکھ سکتے ہیں، اساں کیویں آکھاں؟ ساڈے مولوی تے مسئلہ تائیں نہیں کریں دے نا جو آپ ہک دے ہتھوں، ہاں جی۔ لیکن یاد رکھو شادی دوسری کرنا جائز ہے، واجب نہیں، تے اگر کر لئی تو دوہاں دے درمیان انصاف کرنا واجب ہے، تے اتنا اہم واجب ہے، اگر اس خلل آ گیا تو اللہ دے پاک نبی فرمایا 2 بیویاں ہیں نا تے انصاف نہ ہی کریں دا، قیامت والے دیہڑے آسی نا تے ادھے حصے تے فالج ہو سی، ادھا حصہ شال ہونا۔ تے اے ویکھیا گیا بھئی دوئی جڑی ساڈے معاشرے اے عرب معاشرے دی گل میں نہ کر رہا، ساڈے معاشرے دوئی بیوی آ کے نا تے او زنانی نو اپنی بیوی بنا لیندی، پہلی تے روب چلدا تے دوئی تے بولو نا بھائی، او دا نتیجہ ہے نکلدا بے پہلی نو انج لٹکایا ہویا اس، نہ او بیوی ہے تے نہ بغیر بیوی دے، او شودی انجے ہاں جی دھیاڑے گن کے اپنا وقت گزرندی ہے۔ حضرت مولانا اشرف علی تھانوی رحمت اللہ تعالی علیہ نا سنا ہے نا جی، او شو دینا دوئی شادی کر بیٹھے، کہ میں آدھا پیا شو دے دوئی شادی تے مجبور ہو کے کتے انہاں دیاں کتاباں چے تفصیل لکھی ہوئی بھی ہے، بھانجے دی بیوی آئی ہو کدیں بیوہ ہو گئی، انہاں نو نکاح کرنا پہ گیا تے واتنا اپنیاں جڑیاں نصیحتاں تے وصیتاں چ انہاں نا اے گل بڑی تاکید نال لکھی بھائی بغیر ضرورت دے خدا دا نا انہیں دوئی شادی نہ پہ کرے آئے، تے اے جڑی گل ہے نا اے گل انہاں دے حساس مزاج دی وجہ تو ہے، بڑا حساس مزاج آئی، انہاں دے مرید آکھ دے نو بھئی انہاں نا اپنے بیٹھن دی جگہ تے جتھے بیٹھ دے ہوندے ہیں نا اتھے ایک ترازو لائے ہوئے آئی کنڈا، تے جڑے ویلے کوئی شے آویا نا کوئی شے حتیٰ کہ اگر ایک سیب آ گیا نا ایک سیب اس نو ٹکڑے کر کے تے انہاں ترازو دے 2 پلڑیاں دے وچ رکھیں دے ہیں برابر کر کے تاں ایک اس گھر بھیجیں دے ہیں تے ایک اس گھر بھیجیں دے ہیں۔ گل سمجھ آئی نہیں جی؟ اے کوئی معمولی گل نہیں، شادی کرنا شوق نہیں بھائی، ہور گڈی دی بھی شوق ہے تے شادی دی بھی شوق ہے، آکھے اپنے تا 2 ہی شوق ہے نا، ہاں جی کہ چنگی گڈی تے چنگے لوگ سونے لوگ، چنگی گڈی تے سونے لوگ، اے گلان جڑے آج جواناں دے دماغاں تے بیٹھی ہوئیاں، میں اس نو صاف کرنا چاہنا ہے، حقوق العباد دا مسئلہ اے کوئی معمولی مسئلہ نہیں، فقہا آکھدین فقہا اور اس تے عمل پیراوی ہیں، حق العبد مقدم علی حق اللہ، بندے دا حق اللہ دے حق تے مقدم ہے، بولو بندے دا حق اللہ دے حق تے مقدم دا کے مانا اس دا نمبر پہلے لاؤنا، تے اگر شے کھٹ گئی ہے کوئی ڈر نہیں، بندے دا حق ادا کرو۔ میں دسو ایک بندے کو لوں مثلاً 52.5 تولے چاندی موجود ہے، 7.5 تولے سونا موجود ہے، لیکن اس تے ادھار بھی ہے، مثلاً اس تے 2 لاکھ روپے دا ادھار بھی ہے، بھائی نصاب تا بندہ زکاة دا 7.5 تولے، اس کو لو زکاة بھی ہے، قرض دے اتے موجود ہے، وہ قرض وچوں کڈو نا تا نصاب نہیں بندا، ٹھیک ہے جی، زکاة واجب ہو سی، بولو نا جی، ہومنا تا ان چاہی دائی بندے دے حق نو سیڈ تے رکھو نا، تے اللہ دا حق ادا کرو، زکاة ادا کرو، لیکن نہیں، اللہ دی شریعت دا مسئلہ تے سارے فقہا متفقن بھئی جیڑا بندہ مقروض ہوئے نا تے قرضہ کٹ کے تے جیڑا مال موجود ہوئے اس تے زکاة نہ بندی ہوئے تا زکاة کوئی نہیں، باوجود اس دے جو قرضہ شامل کرو تا زکاة بندی ہے، معلوم ہوندہ حق العبد مقدم علی حق اللہ۔ سن دے پہ ہو جی جی اچھا ایک گل میں اور سنا دے ماں ٹائم ہے نا بس چلو ایک گل میں نے ایک بزرگ پہ آکھ دے جڑے پچھلی دفعہ جتھے چھوڑی آئے نے اتھائیں شروع کرے آیا کہ
میں کہا واہ بھائی واہ ایڈا ذہین تو سمجھن کے میں سمجھے ہویا میں کہا چلو ایک منٹ آستے میں کو یاد ہوئے ہی صحیح میرے بزرگوں کتھے یاد ہو سی تے انہاں نوجوانوں کتھے یاد ہو سی انہاں شودوں کو فرصت ہی کوئی نہیں اے ودن کھلاڑیاں دے ریکارڈ یاد کریں دے انہاں نو کے پتا ہاں جی حجاج ابن یوسف دا نام سنے ہوئے نے اور دن بڑا صفاق ہے یکی بڑا کوئی صفاق لیکن پوری امت دا اتفاق مسلمان آئی حجاج ابن یوسف مسلمان کیوں اس واسطے جو قتل کرن نال بندہ کافر نہیں ہوندا او جڑا اللہ دے قرآن آکھیا نا بھائی من قتل مؤمنا متعمدا فجزاؤہ جہنم خالدا فیہا وغضب اللہ علیہ ولعنہ واعد لہ عذابا عظیما تمام اہل و سنت اس تے متفق ہے نا بھئی اے جڑی سزا اللہ بیان کیتی ہے نا بھئی جڑا بندہ ایک مومن مسلمان نو جان بوجھ کے قتل کر دے وے نا ناحق اس دی سزا جہنم میں تے ہمیشہ راسی تے اللہ دا غضب ہے تے اللہ دی لعنت ہے اس تے اے ہے اس عمل تو روکن واسطے اس عمل تو اے زجرن فرمایا گیا انج نہیں بھئی خالدن فی آدمانا جی میں کافر ہمیشہ جہنم میں چراسی مومن نو قتل کرنا بھی ہمیشہ جہنم میں چراسی نہیں انج گل نہیں ہاں اگر اس کسے مومن نو اس واسطے قتل کیتا نا جو اے مومن ہے مومن نو کس واسطے قتل کیتا مومن ہون دی وجہ تو بھئی مومن کیوں ہے وقت اے بندہ مسلمان نہ رہا نا وقت کے ہو گیا او بھائی جی میں مشرک کافر ہوندا تے کافر ہوندا انہیں کسے مومن نو کافر سمجھنا لوی آکھو نا جی کسے مومن نو جس دا ایمان ثابت ہے اس نو آکھنا لا بھئی اچھا پتہ بھی اس بھئی یہ مومن ہے واتا دا نہیں ہے کہ تجویں شرک کرن اللہ مشرک کفر کرن اللہ کافر ان یار کسے سچے تے ثابت شدہ مومن نو کافر آکھنا اللہ بھی بولو جی تاوات اس جڑے مسلمان تے مومن نو مومن ہون دی وجہ تو قتل کیتا اس دا مطلب ہے وہ سمجھ دا بھائی مومن دا کوئی قصور نہ ہوئے نہ قتل آلا مثلا اس کسے نو نا حق قتل بھی نہ کیتا ہوئے واتو دی جان لینا جائز ہوندی ہے اچھا اس شادی شدہ ہون دے باوجود زنا بھی کوئی نہ کیتا ہوئے معاذ اللہ مرتد بھی کوئی نہ ہوئے ہوئے یا مسلمان دے قتل ہون دیاں وجان نا انہاں چو کوئی جرمس نہیں کیتا ہویا وات بھی ایک قتل کرنا چاہی دا کیوں جو مومن ہے تو واتے کے مطلب ہویا اے آپ کون ہویا تے کافر ہمیشہ جہنم میں چرانا کہ نہیں رہنا تا اے سزا ہے لیکن اگر کسے دنیاوی قصور دی وجہ تو قصور ہائی یا نہیں بندائی یا نہیں لیکن اس کسے مسلمان نو قتل کیتا نہ ناحق توات اے فتوہ زجری ہے کہ جی اے زجری فتوہ مطلب ہے بھئی بہت بڑا جرم ہے اللہ دا قرآن آکھدا جیڑے ایک بے قصور جان نو قتل کیتا نہ سمجھ لو ساری انسانیت نو قتل کیتا خوش آمدید جی اچھا میں گال مکمل کرنا چاہیے منٹ دی گال ہے توجہ جی حجاج ابن یوسف دی میں گال پہ کریں نا بھائی حجاج ابن یوسف کون آئی مسلمان آئی آکھو زور نال بولو کسے بندے نو کسے اہل اللہ نے اولیاء اللہ چون کسے ولی نے کسے بزرگ نے ویکھیا بھئی وہ حجاج ابن یوسف دی غیبت پہ کریں دا کہ کر رہا ایک تا یہ ہے نا بھئی ضرورت پہ گئی حجاج ابن یوسف دا تعارف کروانا کوئی ضرورت ہے واقعی ایک کہے بے بندے انہیں مجلس قائم کریں دیں نا تے اس سے انہیں تذکرے چھیڑ دیتے فلانے ایک قصور کیتا فلانے ایک قصور کیتا آپ بھاویں اپنے قصوراں دے اعتبار نال حجاج دائی بڑے رہو لیکن وہ پڑیندہ بیٹھا ہو سی کدے یزید نو کدے حجاج نو کدے دوسرے تیسرے نو غلطیاں کٹدا بیٹھا ہو سی اس بزرگ ویکھیا نا بے حجاج ابن یوسف دی بے جائے انہیں برائی پہ بیان کرندہ اس آکھیا بھائی گال سنو میں نہ آکھدا حجاج ابن یوسف کوئی بے قصور آئی واقعتاً اس کو قصور ہوئے بڑے بندے اس قتل کیتے
اللہ اس کو تا بدلہ لے سی نا اس دے قصوراں دا تے جڑا اس دی غیبت کرے سی نا تا حجاج ابن یوسف نو اللہ بدلہ دے ویسی اس غیبت کرنا لے کو ایڈا وڈا صفاق ایڈا وڈا مجرم لیکن اس دی بھی اگر کوئی غیبت کرے سی نا بغیر وجہ دے اس دے قصور اگر کوئی گنے سی تا وہ بھی مجرم ہے اور اللہ قیامت علیہ داڑے اس دا بدلہ بھی دے سی اس واسطے اللہ دے پاک نبی فرمایا الا ان اموالکم ان دماءکم و اموالکم و اعراضکم ہے نا یاد نہ میں شروع سنائیے سنو کان کھول کے تواڈے خون تواڈے مال تے تواڈیاں عزتاں حرام علیکم اے ایک دوسرے تے حرام ممنوع کسے دے مال نو ہتھیاؤ نہیں کسے دے ہاں جی عزت نو عزت نال کھیڈو نہیں تے کسے دا نا حق خون نہ کرو تے اللہ انہاں دی عزت اتنی بنائی ہے جتنی عزت اللہ کعبے دی بنائی ہے جتنی عزت اللہ مسجد حرام دی بنائی ہے تے جتنی عزت اللہ عرفہ دے دن دی بنائی تے جتنی عزت اللہ مکہ شہر دی اس واسطے اللہ کو دعا کرو بے اللہ سانو او اسلام نصیب فرماوے جڑا اسلام مقبول ہوئے تے مقبول او اسلام ہوندا جڑے اسلام دا حامل مسلمان اس دے زبان یا ہاتھ کو لوں دوے مسلمان نو تکلیف اللہ عمل دی توفیق نصیب فرماوے